محمد وبارك وسلم وصل عليه رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثناء دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبو اور عزیز ساتھیوں، اللہ خالق و مالک نے جدوں تو لے کے اس جہان رنگ و بو دا نظام قائم فرمایا، کتنے ہی انسان اس دنیا تے پھیرا پا کے بالآخر واپسی دا سفر کر کے احکم الحاکمین دے سامنے پیش ہوئے۔ اللہ ذوالجلال والاکرام نے انسان نو ایک شرف اور اعزاز ایسا بخشے ہے جیڑا اور کسے مخلوق دے حصے چ نہیں آیا، لیکن شرط وے کہ انسان بن کے دکھائے۔ اگر انسان صحیح معنی دے اندر انسان بن جائے تو
تو آسماناں دے فرشتے اے دے دروازے دے پہرے دار بن جاندے نے۔ اور اگر انسان اپنی شان، اہمیت، مقام نہ سمجھ پائے اور اپنا مقصد حیات نہ سمجھ پائے تو پھر ہزار ہا درجے جنگلاں دے جانور اے دے نالوں بہتر نے جو اپنے خالق تے اپنے مالک نو پہچان دے نے۔ دعا فرماؤ اللہ سانو اپنی ذات نو سمجھن دی توفیق عطا فرمائے۔ تسی اندازہ کرو کہ اللہ ذوالجلال والاکرام نے انسان نو کیسا شرف اور اعزاز عطا فرمایا کہ تمام مخلوقات چوں سب نالوں افضل اور اشرف جناب انسان نو بنایا، اور او ذات جدے کول اتنی بڑی طاقت ہے اور جو اتنا بڑا حکمران ہے، اتنا طاقتور بادشاہ ہے، کون کہہ کے کئی آسمان بنانتے قادر، کون کہہ کے زمینہ بنانتے قادر، کون کہہ کے ساڈا ایمان اس جیسے کئی جہان بنانتے بھی قادر، تباہ و برباد کرنتے بھی قادر، اتنا بڑا بادشاہ اور اتنا طاقتور بادشاہ تے جدو انسان نو بنان دی واری آئی، آدم علیہ السلام دا وجود مبارک بنان دی واری آئی تو رب العالمین کون کہہ کے نہیں بنایا، بنایا کینجے؟ اللہ ذوالجلال فرماندے نے خلقتو بیدیا، خلقتو بیدیا، رب العالمین نے اپنی قدرت دے ہتھاں نال جناب آدم علیہ السلام دا وجود مبارک بنایا، اور بنا کے نا رب العالمین نے پھر دے نال محبت دا اظہار ایس انداز نال بھی فرمایا۔ اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دے اندر اعلان فرمایا بسم اللہ الرحمن الرحیم۔ اجے شروع ہون ڈیا پروگرام تے تسی ہونے ہی تھکے تے پریشان ہو۔ ماشاءاللہ علماء کرام کچھ تشریف فرمانے، کچھ تشریف لے آ رہے نے۔ حضرت شیخ مولانا محمد اسلم شادروی حفظہ اللہ ماشاءاللہ جلوہ افروز نے، اور ساڑھے معزز مہمان حافظ ممتاز صاحب ماشاءاللہ تشریف لے آنے۔ یہ دا مطلب میرا ٹائم پورا ہو گیا، شروع ہویا ہے۔ بہرحال میں انشاءاللہ بڑے اختصار دے نال جو میرے ذمے عنوان لگایا گیا ہے، میں انشاءاللہ اس حوالے نال کچھ باتاں کہہ کے تہاڈی خدمت دے اندر اجازت چاہاں گا۔ غور کرے آجے رب بہ جا اوے جمیل بہ جا، تماشا نہ لایا۔ رب العالمین نے قرآن پاک دے اندر اس بات دا باقاعدہ اعلان فرمایا، اور اس مالک دی محبت دا تسی اندازہ فرماؤ۔ قرآن دے اندر اعلان فرمایا، اللہ ذوالجلال فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین۔
اللہ ذل جلال والاکرام فرما رہے ہیں محبوب سونے میں کائنات دا رب قسماں اٹھا رہا فرمایا مینوں تین دی قسم ہے زیتون دی قسم ہے طور سینا دی قسم ہے محبوب سونے مینوں تواڈے پیارے شہر دی قسم ہے اے میرے مالک جی اسیں تے تواڈا ہر فرمان بغیر قسماں تو بھی منن واسطے تیار ہاں اللہ جی تواڈا ہر آرڈر بغیر قسماں تو بھی منن واسطے تیار ہاں اے عرشاں والے ربا اصل وچ گل اے وے تسی خالق ہو تے اسی مخلوق ہاں تسی داتا ہو تے اسی تواڈے سوالیاں تسی سانو کھان نو دیندے ہو اسی کھان والے ہاں تسی پہنن نو دیندے ہو اسی پہنن والے ہاں اللہ جی تسی رزق عطا فرماندے ہو اسی استعمال کرن والے ہاں تے جدے کولو لے کے کھائیے ویسے بھی دنیا داری چ ویکھیے سیانے آندے نے جدا کھائیے او دا جدا کھائیے او دا تواڈے میرا لاہورے چ رواج کوئی نہیں جدا کھائیے او دا گائیے یا اللہ تے رسم دنیا بھی ہے سیانے آندے نے جدا کھائیے او دا گائیے مالک اسی تواڈا دتا کھا رہے ہیں پی رہے ہیں تے پہن رہے ہیں اے میرے مالک تواڈا ہر فرمان منن واسطے اسی تے بغیر قسماں تو بھی تیار ہیں او کیڑی ایڈی اہم بات ہے جدے واسطے ایک نہیں دو نہیں تین نہیں میرے مالک کٹھیاں تساں چار قسماں اٹھائیاں نے تے کی ایڈی وڈی تے ایڈی اہم بات کیڑی ہے جڑی تسی فرمانا چاہندے ہو فرمایا گل بڑی اہم ہے میں چار قسماں اٹھا کے کہہ رہے ہیں لقد خلقنا الانسان لقد خلقنا الانسان فی احسن تقویم میں چار قسماں اٹھا کے کہہ رہا میں سب نالوں سونا انسان نو بنایا سبحان اللہ عقل دا بھی سونا شکل دا بھی سونا سیرت دا بھی سونا صورت دا بھی سونا پر گل پھر ہوئی آئے گی اگر انسان صحیح معنیاں دے اندر انسان بن جائے پھر اللہ ذل جلال دے ملائکہ یہ دے دروازے دے پہرے دار تے دربان نظر آؤندے نے فرمایا میں چار قسماں اٹھا کے کہہ رہا میں سب نالو سونا انسان نو بنایا تسی ویکھ لو ڈنگراں نو ویکھ لو مجھاں گاواں نو ویکھ لو کان اونا دے تواڈے نالو کئی گنا بڑے نے ڈیلے اکھاں دے ساڈے نالو کئی گنا موٹے نے زبان اونا دی ساڈے نالو کئی زیادہ کتے جا کے لمبی ہے لتاں پیر اونا دے ساڈے نالو کتے زیادہ تے بڑے نے اونا دا وجود ساڈے نالوں بڑا زیادہ ہے اونا دا سر جیڑا کو 10-20 کلو دا جی کرے تے ہوئے اور تیرا ایڈا کو سرے اور جیڑی رب نے عقل تے فہم تینوں عطا فرمائی ہے مجھا گاوانو عطا فرمائی نہیں اس مالک دیاں مہربانیاں وے اللہ نے تیرے تے کنیاں کرم نوازیاں فرمائیاں نے سارا جہان تیرے واسطے بنا دیتا ہے مجھا گاواں تیرے واسطے پیڑاں بکریاں تیرے واسطے زمین دا فرش تیرے واسطے آسمان دا تمبو تانے ہیں تیرے واسطے آسمان تے چمک دا سورج تیرے واسطے دمک دے ستارے تیرے واسطے چڑھیا ہویا چن تیرے واسطے کملیا رب العالمین نے تیرے تے اپنیاں محبتاں دی اخیر کر دیتی ہے اور ایک صاحب دل نے نا بڑی پیاری گل کیتی ہے تارے آندے بل دے نی چراغ تیرے واسطے تارے آندے بل دے نی چراغ تیرے واسطے میوے آندے پکے ہوئے نی باغ تیرے واسطے امب تیرے لئی نے انار تیرے واسطے کیلا ہری چھال دا تیار تیرے واسطے مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے مکھیاں بناندیاں نی شہد تیرے واسطے
کہا اتے پیندیا تریل تیرے واسطے رات دیاں رانیاں رویل تیرے واسطے اور کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے آمنہ دلال جیا رسول تیرے واسطے اور کینا کملے آ انسانا رب تو دور پجیا پھرنا اپنے خالق دی اپنے مالک دی یاد نو بھول گیا کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے آمنہ دلال جیا رسول تیرے واسطے اور لکھاں نالو چنگائی کروڑاں نالو چنگائی ارباں خرباں نالو چنگائی احسان کردگار دا پھیرے او دا بندیا تو شکر نہیں گزاردا اس مالک نے انیاں مہربانیاں فرمائیاں انیاں کرم نوازیاں فرمائیاں دعا کر اللہ انہاں دی قدر کرن دی توفیق عطا فرما دے طاہر یوسف ہاں لوکے کھلو رہے ہو اللہ انہاں دی قدر کرن دی توفیق عطا فرمائے غور کرے آجے یہ سارا کچھ رب العالمین نے عطا فرما کے نا اللہ ذوالجلال والاکرام نے ایک گل سمجھائی ہے کی فرمایا وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ اساں جنات انسانانو پیدا ہی اپنی عبادت واسطے فرمایا ہون اے گل سمجھان واسطے انبیاء علیہ السلام تشریف لے آئے اللہ ذوالجلال دا پیغام اور اوہوئی دعوت اوہوئی پیغام اوہوئی مشن اوہوئی اعلان رب العالمین نے میرے تے تواڈے آقا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ذمے لگایا میرے محبوب ایک ہوئی جا کے اپنی امت نو تساں پیغام سنانا ایک ہوئی جا کے تساں لوگانو دعوت دینی ہے سونے ہوں ایسے مشن نو ہی تساں اگے بڑھانا میرے پاک پیغمبر علیہ السلام نے پتا دے حضور علیہ السلام نے 40 سال نبوت تو پہلا مکہ پاک دے اندر گزارے نے 13 سال نبوت دے بعد میرے آقا علیہ السلام نے مکہ پاک دے اندر بسر فرما 53 سال حضور علیہ السلام نے مکہ پاک دے اندر گزارے نے انہاں جدوں ویکھیا حضور علیہ السلام نے دعوت دا آغاز فرمایا حضور علیہ السلام نے اللہ دی وحدانیت دا اعلان سنانا شروع فرمایا اپنے بھی بیگانے تے ہے ہی بیگانے نے نبی پاک علیہ السلام دیاں قدم قدم تے حضور دیاں مخالفتاں ہو رہیاں نے کہتے میرے آقا دے گال پاک دے اندر کپڑے پا کے وٹ چاڑے جا رہے نے کہتے میرے محبوب پیغمبر دے رستے اندر کانٹے بچھائے جا رہے نے کہتے نبی پاک دے رستے دے اندر گڑے کھودے جا رہے نے کہتے نبی پاک علیہ السلام دے خلاف زبانہ بدتمیزی تے اتر آئیاں نے کوئی میری سرکار نو پاگل کہہ رہا نعوذ باللہ کوئی دیوانہ کہہ رہا کوئی ساحر کہہ رہا کوئی مجنون کہہ رہا کوئی نعوذ باللہ دم کٹا تے جڑ کٹا کہہ رہا میرے آقا علیہ السلام مخالفتاں دی مخالفت دا جواب نہیں دیتا اپنا کام کر دے جا رہے نے جے لوگ تے الجھان دی کوشش کر دے نے پینڈا کھوٹا کرن دی کوشش کر دینے لوگ الجھان دے پروگرام بنا دینے عقل مند بندہ سیانہ بندہ دنا بندہ فہم و فراست دا مالک بندہ الجھدا نہیں اپنا پینڈا کھوٹا کردہ وہ اپنا پینڈا نہیں کھوٹا کردہ منہ تے آنے لگا جاندہ اور جو ذمہ داریاں نے پوریاں کردہ جاندہ میرے پاک پیغمبر نے مخالفت دی پرواہ نہیں کیتے دشمنیاں دی پرواہ نہیں کیتی حالات ایسے آئے
کہ رب العالمین نے باقاعدہ حکم فرمایا میرے محبوب سونیو ہن انج کرو، حالات سازگار نہیں، دشمن تو آڈا بڑا ہی کمینہ تے سونیو انج کرو وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ۔ محبوب تواڈے دشمناں نے پروگرام بنا لیا، کوئی آندا تانوں جیلے بند کر دیتا جائے، نعوذ باللہ، کوئی آندا تانوں جلا وطن کر دیتا جائے، کوئی آندا تانوں معاذ اللہ شہید کر دیتا جائے، وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ، انہاں مارن دے پروگرام بنا لینے تے اساں تانوں بچان دے پروگرام بنا لینے تے لاہوریو اے تے پتا جے رب نہ مارے تے بولو کوئی مار سکدا؟ ہولی ہولی بول دے تو آڈے چ بھی کوئی گڑبڑ لگ دی ہے بھئی، رب نہ مارے تے کوئی مار سکدا؟ سارا جہان مل جائے جے رب نہ مارنا چاہے، سارا جگ رل کے تیرے جسم دا وال نہیں ونگا کر سکتے، تے جے رب مارن تے آ جائے تے سارا جہان بچان تے آ جائے تے پھر دنیا دی کوئی طاقت بچا سکدی۔ نبی پاک علیہ السلام دی ذات گرامی مکہ چھڑیا، مدینہ طیبہ آپ تشریف لے گئے نے، لیکن دشمن ایسا ہے مدینہ پاک بھی انہاں جا کے ساہ نہیں لین دیتا، کدی بدر دی جنگ، کدی احد دی جنگ، کدی خیبر دی جنگ، کدی کوئی جنگ، کدی کوئی جنگ، پر میرے آقا علیہ السلام دشمن دا مقابلہ بھی کر دینے پہ تے اپنا کام بھی کرے جاندے نے، کام نہیں اپنا چھڑیا، مشن نہیں اپنا کھوٹا ہون دیتا، آقا دشمن دا چفیریوں مقابلہ کر دین، چمکھی لڑائی جنہوں آندے نے، میرے پاک پیغمبر علیہ السلام دین آل اللہ ذوالجلال دی وحدانیت دے پرچم بھی لہرائی جا رہے نے، پروانیوں قرآن دیوں ان ذرا غور فرمایا جے جو میرے ذمہ عنوان لگایا گیا، میرے پاک پیغمبر علیہ السلام اللہ دے نبی دعوت دا کام بھی کر رہے نے، دشمن دا ہر محاذ تے مقابلہ بھی کر دینے تے ہون حالات نے پلٹا کھا دے، صدا حالات ایک جیسے رہندے، حالات صدا ایک جیسے نہیں رہندے، بدل دے رہندے نے، تلکل ایام نداولھا بین الناس، آج دن چنگے نے تے کل ماڑے بھی آ سکتے نے، آج ماڑے نے تے کل رب چنگے بھی دن لے آ سکتا ہے۔ آمینہ دے لال علیہ السلام آج 8 سال بھی پورے نہیں ہوئے جس مکے چو نبی پاک نو دشمنہ نکلن تے مجبور کیتا ہے، رب نے اسے مکے دا میرے مصطفیٰ نو فاتح بنا دیتا ہے، فاتح بن کے مصطفیٰ آئے نے، سبحان اللہ۔ اچھا ایک گل ہو رہے تھے نوٹ کرنے والی جے، میرے محبوب پیغمبر علیہ السلام آپ نے تے آپ گل تے تربیت تے آ کے مک دی ہے نا، استاد شاگردان دی تربیت کیویں دی کردا، باپ اپنی اولاد دی تربیت کیویں دی کردا، اے میرے پاک پیغمبر علیہ السلام دی تربیت دا اثر جے لاہوریو، للکرے نہیں مارے، بڑکا نہیں ماریاں، ساری کائنات دے امام علیہ السلام آجزی تے انکساری دا عالم ہے، میرے پاک پیغمبر علیہ السلام سواری تے تشریف فرمانے، آجزی اینی ہے، آپ دا سر مبارک آجزی نال انج چکیا، سواری دی پلان نل جا لگا، تے زبان تو ترانہ کی ہے، الحمدللہ وحدہ، ایس نبی دا کلمہ آساں پڑھے رب 4 ٹکے دے دے، کوئی عزت دے دے، محلے اندر
شہر اندر، پنڈ اندر، برادری اندر تے فرعون نہ بنیا کر، مالک دے سامنے چکیا کر، کیونکہ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جنہ چکدا جائیں گا رب تینوں نہ اچا کردا جائے گا۔ آکڑ خان دی بھلا کو زندگی ہے، چوکدا جا، تو چوکدا جا، اللہ تینوں عزتاں عظمتاں نال مالا مال کر دے جان گے۔ حضور علیہ السلام میری سرکار دی زبان تے ترانہ کی ہے، الحمدللہ وحدہ انجز وعدہ نصر عبدہ وحزم الاحزاب وحدہ۔ کائنات دے امام فرما رہے نے ساریاں تعریفاں اللہ واسطے نے، الحمدللہ وحدہ، ساریاں تعریفاں کلے میرے اللہ واسطے نے، انجازہ وعدہ، جس میرے رب نے اپنے وعدے پورے فرما دیتے نے، ناصرہ عبدہ، اپنے بندے دی مدد فرمائی، وحزم الاحزاب وحدہ، ایدے اندر میریاں تلواراں دا کمال نہیں، میریاں ساتھیاں تے صحابیاں دا کمال نہیں، عرشاں والے ربا اے سارا کمالے تے تیری رحمت دا کمالے۔ ناصر عبدہ وحزم الاحزاب وحدہ، تو اپنے محبوب تے رحمت فرما کے تے کلے نہیں دشمن نو نیست و نابود کر دیتا، کلے نہیں دشمن نو شکست نال دو چار کر دیتا ہے۔ سبحان اللہ۔ ہن مکہ فتح ہو گیا تے میرے پاک پیغمبر علیہ السلام تے اللہ دا قرآن نازل ہو رہا، بسم اللہ الرحمن الرحیم، اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفرہ انہ کان توابا۔ تے پھر اللہ ذوالجلال رحمتاں دیا می پا دین دینے، اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا۔ اے میرے محبوب پیغمبر علیہ السلام دے ہن حالات نے پلٹا کھادا ہے، ہن دن بدل گیا نے، او دن بیت گیا جدوں ایک ایک نو جا کے دعوت دین دے سو، جدوں ایک ایک نو جا کے اللہ دا پیغام سنان دے سو، جدوں ایک ایک نو جا کے توحید دی دعوت دین دے سو، میرے محبوب وہ دن بیت گئے۔ ہن کیے وَرَأَيْتَ النَّاسَ يَدْخُلُونَ فِي دِينِ اللَّهِ أَفْوَاجًا۔ سونےو ہون تسی ویکھو گے ایک ایک نہیں، دو دو نہیں، تین تین نہیں، محبوب ہون تسی ویکھو گے ہون فوجاں دیاں فوجاں، ہون جتھیاں دے جتھے، ہون جماعتاں دیاں جماعتاں تواڈے دین دے اندر شامل ہوندے جان گے۔ ہون اے جڑی سورہ مبارکہ نازل ہوئی ہے نا، حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ فرماندے نے اس سورت دے نازل ہون دا مقصد ہے رب العالمین نے اپنے محبوب علیہ السلام نو آگاہ فرمایا، سونے ہن دنیا دا پینڈا ختم کر کے اپنے رب نال ملاقات دیاں تیاریاں فرما لو، اور اس واسطے میرے پاک پیغمبر علیہ السلام کئی مواقع تے کائنات امام علیہ السلام اپنے صحابہ نال ایسے
ایسی گفتگو فرمان دے کہ انہاں نو اندازہ ہووے کہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نال جدائی دا وقت قریب آ رہا، چونکہ بہت بڑا صدمہ، غم بہت بڑا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا سے جس بندے نو کو بہت بڑا صدمہ آئے، بہت بڑا غم آئے، او میرے دنیا تو جان دا غم سامنے رکھے، اے دا مطلب اے دے نالوں وڈا غم تے صدمہ کائنات اندر کوئی نہیں۔ نبی پاک علیہ السلام مختلف موقعوں تے اپنی زبان اقدس تو اپنے صحابہ نو اس بات تو آگاہ فرمان دے۔ مثال دے طور تے جدو پیارے پیغمبر علیہ السلام انج مسجد نبوی دے اندر تشریف فرمانے، دیوار نہ آقا ٹیک لگائیے، تے نبی پاک علیہ السلام نے ایک مختصر جا خطبہ ارشاد فرمایا۔ آپ فرمان دے نے صحابیوں، ایک بندے نو اللہ نے اختیار دے دیتا، او چاہے تے دنیا تے رہ لا، تے جے چاہے تے رب نال ملاقاتاں کر لا، تے اس بندے نے اللہ کول جان نو پسند فرما لیا۔ جناب ابو بکر دیاں اکھاں چوں آنسو جے ڈول پیندے نے، نال دے ساتھی کہن لگے ابو بکر یار اے دے چ رون والی والا کیڑی گل ہے، اللہ دے پاک نبی تے عام کسے بندے دا ذکر فرما رہے نے۔ لوگوں جناب ابو بکر نو ایویں تے ہمراز نبوت نہیں نہ کہیا جاندا، ایویں تے یار غار دا اللہ نے شرف نہیں عطا فرمایا۔ آپ فرماندے نے ساتھیوں یار کیویں دیاں گلاں کر دے جے، کون بندہ دنیا دے اندر جنوں اللہ موت اندر اختیار دے وے، اے تے پیارے پیغمبر علیہ السلام اپنے بارے فرما رہے نے۔ اور پھر واقعتاً نبی پاک علیہ السلام نے وقت دے نال نال صحابہ واسطے ایسے الفاظ، نبی پاک علیہ السلام نے صحابہ واسطے ایسے انداز دے نال انہاں نو تیار فرمایا تاکہ غم یکدم صدمہ آئے، یکدم غم آئے، انہوں برداشت کرنا ذرا مشکل ہو جاندہ، تاکہ ذہنی طور تے تیار ہو جان۔ دوسری مثال میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ انور تے کروڑا رحمتہ نازل فرمانا، تے ساڈے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں نازل فرمانا۔ مولانا ہارون یاسر بگوی حفظہ اللہ بھی تشریف لے آنے، میں اپنی بات نو اختتام دی طرف لے جاواں۔ پیارے پیغمبر علیہ السلام دی ذات گرامی حضرت معاذ رضی اللہ تعالی عنہ آپ نے یمن دی طرف روانہ کرن دا آرڈر فرما دیتا۔ جناب معاذ نے تیاریاں فرما لیاں نے، میرے پاک پیغمبر علیہ السلام الوداع کرن واسطے تشریف لے جا رہے ہیں، تے جتھوں مہماناں نو الوداع کیتا جاندا ہے نا، اس مقام تے میرے پاک پیغمبر علیہ السلام پہنچے نے، تے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے معاذ یمن چلے ہیں جی محبوب سونیوں، آرڈر تو آڈا حکم تو آڈا۔ آپ فرماندے نے معاذ ہن جدوں کتے واپس مدینے آئیں گا شاید میری قبر ویکھیں گا تے میری مسجد ویکھیں گا۔ یعنی پیارے پیغمبر علیہ السلام تیار فرما رہے ہیں، جناب معاذ دیاں ڈیکراں نکل جاندیاں نے، اکھاں ڈل پیاں نے، کدی لمبیاں مسافتاں یمن دیاں وال نظراں مار دینے، کدی مڑ مڑ کے نبی پاک علیہ السلام دا رخ انور ویندے نے۔ ایک تے نبی پاک دی جدائی دا غم تے صدمہ، تے دوسرا اے وے پتہ نہیں ہن دوبارہ محبوب دا دیدار کرنا نصیب ہونا کہ نہیں، دوبارہ نبی پاک دی زیارت دا شرف میسر ہونا کہ نہیں۔ پھر اللہ دے پاک پیغمبر علیہ السلام ہن واقعتاً اللہ دے نال ملاقات دی تیاری فرما رہے ہیں۔ آمنہ دے لال علیہ السلام گھر دے اندر تشریف لے آئے، میری تیری اماں جان حضرت ماں جی عائشہ صدیقہ طیبہ
طاہرہ رضی اللہ تعالی عنہا ماں جی گھر تشریف فرمانے تے آ کے اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے دیکھیا تے سیدہ فرماندیاں نے واراسا حضرت اج میرے سر نو بڑی تکلیف ہے میرے پاک پیغمبر فرماندے نے آنا واراسا عائشہ اج میرے سر نو بھی بڑی تکلیف ہے اج میرے سر نو بھی بڑی درد ہے اج جیڑی درد سر شروع ہوئی ہے اے کوئی مرض الموت دی شکل اختیار کر لیندی ہے پیارے پیغمبر علیہ السلام باوجود تکلیف دے آقا مسلسل صحابہ نو نمازاں پڑھان دینے پہ آقا جماعتاں کروان دینے پہ آج طبیعت دے اندر کافی ساری نکاحت آ گئی ہے آپ علیہ السلام نے وضو فرمایا وضو کر کے مسجد دا ارادہ مسجد دے اندر جانا ہے تے غشی آ گئے پھر وضو فرمایا تے پھر غشی آ گئے آپ فرماندے نے ہوش آیا نا طبیعت ذرا سنبھلی آپ فرماندے نے کیا صحابہ نے نماز پڑھ لئی ہے کہ نہیں آقا تو آڈا انتظار کر دینے پہ آقا نے پھر وضو فرمایا پھر غشی آ گئی تے بالآخر نا آپ فرماندے نے صحابیوں مرو ابا بکرن فلیصلی بالناس انج کرو ابو بکر نو آکھو پھر جماعت کرا دین ماں جی عائشہ صدیقہ عرض کر دیا نے سونےو میرے ابو جی بڑے ہی نرم طبیعت دے مالک نے انہاں دی بجائے جناب عمر نو آرڈر فرماؤ آپ فرماندے نے مرو ابا بکرن فلیصلی بالناس لاہوریوں نمازاں نبی پاک علیہ السلام دی حیات مبارکہ دے اندر 17 نمازاں جناب ابو بکر صدیق نے مصلی مصطفیٰ تے صحابہ نو پڑھائیاں نے ہن اور زیادہ وقت قریب آ گیا اللہ نال ملاقات دا ویلا اور قریب آ گیا ماں جی عائشہ فرماندیاں نے کہ رات اللہ دے پاک پیغمبر علیہ السلام آپ دی عادت مبارکہ سی نا اپنے گھراں دیاں حضور علیہ السلام نے واریاں مقرر فرمائیاں نے آج عائشہ دے کار رہنا آج حفصہ دے کار رہنا آج جویریہ دے کار ٹھہرنا آج ام حبیبہ دے کار ٹھہرنا تے ساریاں بیویاں نے جدوں محسوس کیتا تے عرض کر دیا نے سونےو تسی سیدہ عائشہ دے کار ٹھہرنا چاندے ہو تے ساڑھے والوں اجازت میرے آقا علیہ السلام سیدہ عائشہ دے حجرہ مبارک دے اندر جلوہ افروز نے اور واہ سیدہ تیری عظمتوں میں قربان جاواں اللہ نے کیسا شرف عطا فرمایا قیامت تک واسطے اللہ نے تیرے حجرے نو نبی دا مسکن بنا دیتا ہے قیامت تک واسطے اللہ نے ماں جی تواڈے حجرے نو محبوب دا مسکن بنا دیتا میرے پاک پیغمبر علیہ السلام آپ دی اور زیادہ نکاحت بڑھ گئی ہے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا اج میرے پاک پیغمبر علیہ السلام دے کول تشریف لے آئیاں ویکھیا پانی دا برتن پانی دا پیالہ میرے آقا اپنے مبارک ہاتھ پانی دے اندر پا کے اپنے چہرہ مبارک تے مل لیندے نے پھر پانی چ پا کے پھر چہرہ انور تے مل لیندے نے پتا جے یار تیاں ماں پیاں نال کنا پیار کر دیا نے ماں پیاں نال کنی محبت کر دیا نے اے عام باپ نہیں یہ تے باپ محمد مصطفیٰ نے جس جیسا اللہ نے کائنات اندر دجا بنایا ہی کوئی نہیں باپ سیدہ فاطمہ الزہرا دے سیدہ نو میرے آقا علیہ السلام فرماندے نے سیدہ نے ویکھیا فرماندیا نے واہ کربا اوا اج میرے ابو دی طبیعت کنی پریشان ہے اج میرے ابو جی نو کنی تکلیف محسوس ہو رہی ہے آپ فرماندے نے بیٹی فاطمہ اج دے بعد تیرے ابو دے سارے دکھی مک جان گے کی معنی بنے گا میری یہ بیٹی ہے اج دے بعد
کوئی تیرے ابو دے گلے پاک چ کپڑا پا کے وٹ نہیں چاڑ سکے گا، کوئی تیرے ابو دے رستے اندر کانٹے نہیں بچھائے گا، کوئی تیرے ابو دے رستے اندر گڑے نہیں کھودے گا۔ تیاریاں ہو رہیاں نے، مسجد نبوی صحابہ نال کھچا کھچ پریے، صحابہ پریشان نے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی کیفیتوں تے حضرت ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے، انج میری چولی چ مصطفیٰ نے پیارا سر رکھیا ہویا۔ ابو بکر تیرے خاندان دی قسمت دے بھی کیا کہنے، نصیبے دے کیا کہنے، ہجرت دا سفر ہے، غار اندر چولی صدیق دیے تے سر مصطفیٰ دا ہے، نصیبے دی بات ہے، ہجرت دا سفر، غار اندر چولی صدیق دی تے سر مصطفیٰ دا۔ آج آخرت دا سفر ہے، چولی صدیقہ دیے تے سر مصطفیٰ دا ہے۔ نصیبان دی گل جے مقدران دی بات ہے، ماں جی فرماندیا نے نبی پاک علیہ السلام میری گود اندر اپنا سر مبارک رکھیا ہویا، جبریل امین اللہ دا پیغام لے کے آئے نے، سونیوں باہر دروازے تے ملک الموت موجود ہے، ملک الموت نو کسے گھروں اجازت لین دی ضرورت نہیں۔ عرش والے نے فرمایا خبردار میرے محبوب دے ویڑے بغیر اجازت دے نہیں ہو جانا، میرے محبوب دے ویڑے بغیر اجازت دے نہیں ہو جانا۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے پہلی گل تے اے وے، اللہ والوں اجازت دنیا تے رہنا چاہندے ہوتے تد بھی اجازت تے جے رب نال ملاقاتاں کرنا چاہندے ہو، اللہ تواڈی ملاقات دا منتظر، اللہ انتظار فرما رہے نے۔ آپ فرماندے نے جبریل میں تے اللہ دی ملاقات دا منتظر ہاں۔ ادھروں سیدہ فاطمہ آمنہ دے لال نو آ کے عرض کر دیا نے، ابو جی انج معلوم ہوندا باہر کوئی بندہ کوئی عرابی تواڈی خیریت دریافت کرنا آیا، بیمار پرسیاں کرنا آیا، ابو جی نظر تے کوئی نہیں آ رہا، میرے آقا نو تے پیغام پہلے ہی مل چکے ہیں۔ آپ فرماندے نے بیٹی پیاری دل دا ٹکڑا، بیٹی پیاری دل دا ٹکڑا، اے عرابی نہیں، اے کرے یتیم جو بال ایانے، اج کرن تو سانو آیا، اے ماپیاں کولوں بال ایانے، میری بیٹی ہے تیرے ابو دے دروازے تے کون آیا، اے ماپیاں کولوں بال ایانے، تے لے جا زور لگا کے، اج تینوں مینوں بیٹی پیاری، اے وق بیٹھا ونا آیا، اج عائشہ حفصہ زینب تائیں بیوہ کر دکھلاسی، حسن حسین نواسے میتھوں اے جدا کراونا آیا، میری یہ بیٹی ہے تیرے ابو دے دروازے تے کون آیا، اے آباد کو نندائی قبراں، اے آباد کو نندائی قبراں، تے کردائی شہر اجاڑا، موت پیالہ پلاوے سبنا، اج مینوں پلاون آیا، میرے پاک پیغمبر انج
وجہ اپنا نبوت والا مبارک ہاتھ اٹھایا تے فرماندے نے اللہم بالرفیق الاعلی، اللہم الرفیق الاعلی۔ ماں جی فرماندیاں نے اچانک میرے محبوب دا ہاتھ نیچے آنا شروع ہویا، میں جلدی نال پیارے مصطفیٰ دا ہاتھ مبارک پکڑیا۔ اللہ دے پاک پیغمبر دے بارے مینوں اندازہ ہو گیا مصطفیٰ سانو جدائیاں دے کے چلے گئے نے، پیارے مصطفیٰ علیہ السلام ساڈا ساتھ چھڈ کے چلے گئے نے۔ میں سمجھ گئی مدینہ ویران ہو گیا، میں سمجھ گئی فاطمہ یتیم ہو گئی، میں سمجھ گئی بلال دے آقا دنیا دا سفر مکا گئے نے، میں سمجھ گئی اللہ دے پاک پیغمبر علیہ السلام اپنے رب دی ملاقات واسطے تشریف لے گئے نے۔ لوگوں مدینے اندر کوہرام مچ گیا، صحابی رسول آندے نے ایک او دن سی جدن نبی پاک مدینہ پاک دے اندر تشریف لے آئے سن، اس دن نالوں زیادہ روشن دن کوئی نہیں ویکھیا تے اج نبی پاک اپنے رب کول تشریف لے گئے تے اج دے دن نالوں اندھیرا دن مدینے دے اندر کوئی نہیں دیکھیا۔ صحابہ پریشان نے، خود سیدہ فاطمہ پریشان نے، میرے آقا علیہ السلام دے صحابہ نو مخاطب کر کے کہہ رہی نے یا انسو اطابت انفسکم ان تحسو علی رسول اللہ ترا وے انس بلال نبی دیو یارو، وے انس بلال نبی دیو یارو، تسی نبی کتے چھاڑے آئے، ایڈا سونا مکھڑا کیوں کر خاک دے وچ چھپائے، وے تسی تے ہے سو پاک نبی تو جانا کول کمان دے، پھر دسو کہ میں یار یارانو اندر خاک چھپان دے، سن سن زاری ذکر نبی تھی اکھیاں نیر بہامن، ہو لاچار تمامی اگوں اے جواب سناون، اے فاطمہ کچھ نہیں رہ گیا واسے ساڈے، کچھ نہیں رہ گیا واسے ساڈے، تے ورت گئیاں تقدیراں، ہوش حواس گم ہو گیا بھول گئیاں تقریراں، نبی پاک علیہ السلام 40 سال نبوت تو پہلا 13 سال نبوت دے بعد مکہ پاک دے اندر گزارے، اور پھر 10 سال نبی پاک علیہ السلام مدینہ طیبہ دی سرزمین تے گزارے، اور بالآخر میرے پاک پیغمبر علیہ السلام اپنے اللہ دی ملاقات واسطے تشریف لے گا۔ فیصلہ رحمان دا انکا میتون و انہم میتون، محبوب تواڈیاں دشمناں مر جانا ہے اور ساڈے دربار دے اندر انہاں نو رسوا کر کے پیش کیتا جانا ہے۔ سونےو تسی بھی اپنے اللہ دے ہاں تشریف لے آؤ نا، فیصلے قیامت نو ہون گے۔ میرے بھائیو، میرے برادر، ایسی عظیم ہستی، ایسا عظیم نبی، ایسا عظیم قائد، ایسا عظیم راہبر تے رہنما، اللہ انہاں دی ہر بات نو سمجھ کے او دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخشے۔ سبحانک اللہم و بحمدک، اشہد ان لا الہ الا انت، استغفرک۔